كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. سامعین محترم، اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم نو میں اس وقت تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک الانام ذو الجلال والاکرام دی پر رحمت کتاب دا چوتھا سپارہ، سپارے دا رکوع 8واں، سورت دا نام سورہ آل عمران، سورت دا رکوع 17واں۔ اللہ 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 والو، میں اس وقت دی نزاکت دے پیش نظر کسی تمہید، تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا، قبل اس دے کہ میں اس مقام ذیشان دے تحت کچھ معروضات اور گزارشات پیش کرا، بڑے ادب و احترام نال تہاڈی خدمت دے اندر اے اپیل کر لینا مناسب سمجھنا کہ جب تک تانوں اس مقام تے تشریف رکھن دی توفیق نصیب ہوئے، تب تک پورے اطمینان نال مکمل خاموشی نال ہم تن اور سراپا گوش بن کے آج رات رب لیکھے لگا کے
عرشاں والے خدا دا قرآن سن لو اور مدینے والے مصطفیٰ دی شان سن لو۔ اللہ دے حضور التجا تے دعا ہے کہ اللہ میری حاضری اور تساں تمام احباب دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے۔ ٹیب کاڈا والے اج دے پیغام نو صحیح طرح ریکارڈ کرن اور میرے جان دے بعد اج دے پیغام نو گلی گلی بستی بستی اور نگری نگری پہنچان دی کوشش کرن تاکہ مسلک اہل حدیث دا غلغلہ مچ جائے اور عظمت مصطفیٰ دا فریرہ لہرا جائے۔ اللہ رب رحمان دے مقدس قرآن دے وچوں جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اس مقام ذی شان دے اندر اللہ عظیم و برتر نے اپنے ایک عظیم ترین احسان دا تذکرہ فرمایا۔ اس موسم حقیقی، توجہ میری طرف رہے، اس منعم حقیقی دے احسانات اور انعامات اتنے لا تعداد اور بے شمار نے کہ دنیا دی کوئی زبان گن نہیں سکتی، کائنات دا کوئی قلم لکھ نہیں سکتا۔ آ دیکھو نا، زمین نو فرش بنا دیتا، آسمان نو چھت بنا دیتا، کتے مہتاب ہے کتے آفتاب ہے، ارض و سما دا نظام ہے، کتے فضاواں نے، کتے ہواواں نے، کتے باغات نے، کتے فصلات نے، کتے نباتات نے، کتے جمادات نے، کتے مارکیٹاں نے، کتے محلات نے۔ اور انسان تو دور نہ جا، ذرا اس موسم حقیقی دے احسانات تے منعم حقیقی دے انعامات دا ذرا تو منظر دے دیکھ لے، اپنے جسم دے ہوتے انہیں کیویں نعمتاں دا چھٹا پا دیتا ہے۔ آپ باڈی عطا کیتی ہے، ویکھن واسطے دو روشن دان لگا دیتے ہیں اور تینوں دماغ دیتا ہے، عقل و خرد دا خزانہ رکھ دیتا ہے، کان دیتے نے وچ قوت سماعت دا ملکہ پیدا کر دیتا ہے، زبان دیتی ہے قوت گویائی دا ملکہ پیدا کر دیتا ہے۔ اور میرے بھائی آ موتیاں دیاں لڑیاں تینوں دند دے دیتے نے، ہاتھ دیتے نے، پیر دیتے نے، انگ انگ دیتا ہے، لو لو دیتا ہے۔ ویکھ لے انہیں احسانات تے انعامات دی تیرے اتے کیویں بارش پا دیتی ہے۔ پتو کی والیا ذرا نوٹ کر لے، میرا یہ دعویٰ ہے سارے جہان دیاں ساریاں نعمتاں ایک پاسے، ساری کائنات دے سارے احسان ایک پاسے، اور چاند ایک پاسے، سورج ایک پاسے، سونے تے چاندی دیاں کانا ایک پاسے، باغات باغیچے ایک پاسے، فصلات نباتات ایک پاسے، اے مجھا تے گاواں ایک پاسے، مارکیٹاں تے محل ایک پاسے، ساری کائنات دیاں ساریاں نعمتاں ایک پاسے، لیکن اللہ ذوالجلال دی قسم نعمت محمد کلی ایک پاسے۔ نعرہ تکبیر، ساری جہان دیا ساریاں نعمتاں مل گئے اور نعمت محمد دا مقابلہ کر سکدیاں؟ بولو اجرا سن لانا، یہ چرچے بچے نو بٹھا دے تھلے، یہ تذکرے تے چرچے میرا خدا اپنے کلام وچ فرما رہا ہے۔ آواز آندی ہے لقد من اللہ علی المؤمنین، کہو سبحان اللہ۔ تسی تے سپ مارنے بیٹھے ہو، ذرا گرمی پیدا کرو، ہوشیار رہو، بیدار رہو، اور انشاءاللہ الرحمن آج یزدانی اینا قرآن سنائے گا کہ جنیاں تمہوں اگلے سارے مہینے سے گالیاں پینیاں نے، اونیاں میں قرآن دیا آیتاں سنانیاں۔
سناوا کہ نہ میں پچھلا مہینہ جڑا لنگیا نا پچھلا وہ گالیاں پہ نے صحابیاں نو اس مہینے چ پینیاں نے بھابیاں نو ساڈا تعلق جو صحابیاں نال ہویا اس واسطے سارا مہینہ سانو گالیاں پینیاں نے اسی انہوں کے جواب اج اونیاں ہی قرآن دیا آیتاں سناواں گے اور انشاءاللہ دودھ دودھ ہو جائے گا پانی پانی ہو جائے گا حق حق ہو جائے گا باطل باطل ہو جائے گا میرے رب نے اعلان کر دیتا ہے ذرا دھیان فرمایا جائے آواز آتی ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین اللہ اج قرآن دے نور نال سارے دے سینے منور فرما اللہ قرآن دی خوشبو نال تمام دے دماغاں نو معطر فرما اور ساڈا ایک شاعر کہہ گیا اندے تارے اندے بلدے نے چراغ تیرے واسطے تار ویخ نعمتاں کنیاں نے تارے آندے بلدے بابا جی تھان دے دیو کتے بہ نہیں دیو انہاں نو تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے اگے جا کے آندے نے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بنندیاں نے شہد تیرے واسطے تے کمال کر دیتی ہے فرماندے نے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے اے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے میری تقید ناریاں نہ ماریا کرو مارنا تو نعرہ ماریا کرو جی اسلام آباد تک کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی احسان کردگار دا پھر دا بندیا تو شکر نہیں گزار دا ایسے انعام دے احسان دا تذکرہ میرا رب کر رہا ہے اس مقام ذیشان دے اندر آواز آندی ہے لقد من اللہ علی المؤمنین پھر کہو سبحان اللہ اے سبحان اللہ دی چھال آئے گی میرا پٹرول ہے تو انشاءاللہ میں چلتا جاواں گا لقد من اللہ علی المؤمنین اللہ فرماندے نے میں احسان کیتا ہے رب جی پتوں کی والے پوچھ دے میں تساں جو اتنا عظیم احسان فرمایا کنا تے کیتا جے فرمایا یزدانی میں احسان جڑا کیتا اے مشرکاں تے نہیں کیتا بدعتیاں تے میں مشرکاں تے احسان نہیں کیتا میں بدعتیاں تے احسان نہیں کیتا رب جی کنا تے احسان فرمایا جے فرمایا علی المؤمنین وہابیت تو وہابی ہونا مبارک ہو رب نے میرے مصطفیٰ دی شکل وچ جڑا احسان کیتا ہے فرمایا علی المؤمنین علی المؤمنین پڑھو علی المؤمنین
اور سن لا ایس کتاب دے اتارن والے دی قسم اس واسطے آمنہ دے لال پیگر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد دی کائنات وچوں سب تو زیادہ اگر کسی نو خوشی ہے تے این حدیث نو خوشی لیکن سن لے موت کر لے میری بات میرے جان کے بعد دیوار میں سنا دیتی جائے اور اس خوشی کا اظہار میں گڈیا سنڈیا نال نہیں کرتا میں اس خوشی کا اظہار میلاد النبی دی جیڑی خوشی ہے وہ دا اظہار میرے بھائی ٹپ نچ کے نہیں کرتا مینوں خوشی ہے اچھی بولو مینوں میں خوشی بیان کرنا وا مناندا نہیں بیان کرنا وا مناندا میلاد بیان کرنا وا میلاد مناندا اے منانا ہو رہا بیان کرنا ہو رہا مناندا اس واسطے نہیں کہ میرے مصطفیٰ نہیں منایا مناندا اس واسطے نہیں کہ صدیق نہیں منایا مناندا اس واسطے نہیں کہ فاروق نہیں منایا مناندا اس واسطے نہیں ذوالنورین نہیں منایا مناندا اس واسطے نہیں حیدر کرار نہیں منایا مناندا اس واسطے نہیں طلحہ زبیر نہیں منایا مناندا اس واسطے نہیں حسن حسین نہیں منایا مناندا اس واسطے نہیں کہ امام ابو حنیفہ نہیں منایا ہے میں مناندا اس واسطے نہیں شافعی مالک ابن حنبل نے نہیں منایا اور مناندا اس واسطے نہیں پیر عبد القادر جیلانی نہیں منایا اور منانا ہو رہے بیان کرنا ہو رہے یزدانی بیان کرتا ہے مناندا نہیں بیان کرتا مصطفیٰ دا میلاد کرتا ہے بیان میں کرنا پیغمبر دی رضات بیان کرنا بیان میں کرنا پیغمبر دی نبوت بیان کرنا بیان میں کرنا مصطفیٰ دی رسالت بیان کرنا بیان میں کرنا پیغمبر دی ہجرت بیان کرنا بیان میں کرنا مصطفیٰ دی بچپن بیان کرنا بیان میں کرنا مصطفیٰ دی جوانی بیان کرنا بیان میں کرنا پیغمبر دا بڑھاپا بیان کرنا بیان میں کرنا مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے غزوات بیان کرنا پیغمبر دا جہاد بیان کرنا مصطفیٰ دی امامت بیان کرنا پیغمبر دی خطابت بیان کرنا پیغمبر دی سپہ سالاری بیان کرنا مصطفیٰ دی نماز بیان کرنا نبی دا حج بیان کرنا پیغمبر دا روزہ بیان کرنا پیغمبر دی خیرات صدقات بیان کرنا میں مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی جلوت بیان کرنا آقا دی خلوت بیان کرنا وہ صدقے جاوا میں اپنے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی معلمی بیان کرنا مدرسی بیان کرنا میں اپنے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا معراج بیان کرنا میں اپنے مصطفیٰ دا شیب ابی طالب بیان کرنا میں اپنے پیغمبر دی تبلیغ بیان کرنا میں اپنے مصطفیٰ علیہ السلام دی وعظ بیان کرنا اور میں اپنے نبی دی زندگی بیان کرنا پیغمبر دی وفات بیان کرنا ہو رہے منارا ہو جیڑا فتوا ساڈے تے لگدا نا میرے شیخ کمیر پوری تے لگدا اور لگنا اگر اپنے ماں دا حلال دا دودھ پیتا تے باقیاں تے بھی لا فتوا لگدا تے لگنا اجے ہور 4 دن جی جن میلاد نہیں منانا شیطان ہے بے ایمان ہے فتوا لاندے نہ بولو کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا یہ فتوا آنا میرا حبیب الرحمان یزدانی تے نہ لگا ویخ تے صحیح یہ زد چ کون کون آؤں صدیق آؤں ہی اور بولو صدیق بھی فاروق بھی ذوالنورین بھی علی مرتضیٰ بھی بول حسن حسین بھی تیرا امام ابو حنیفہ بھی پیر عبد القادر جیلانی اور پاوے مولوی ہوے پاوے
पार्टी बनता अल्लामा हबीबुर रहमान यज़दादी, अल्लामा हबीबुर रहमान यज़दादी, अहले हदीस की एक ही आवाज, अहले हदीस की एक ही आवाज। मैं दस रहा हूं ये फतवे तो फिर कोई भी बच सकता सुन ला ना सुन ला आवाज आती है अनल मुमिनीन मिलाद बनाना मेरे मुस्तफा की सीरत नाफज करवा मेरे आका अलैहिस्सलाम जरा निजाम लेके आए ने ओदा निफाज करवा और अहले हदीस मैदान अमल विच आए ने अल्हम्दुलिल्लाह आए ने बोलो अल्हम्दुलिल्लाह ते देखो साडा काफिला तुरिया सी मोची दरवाजे तो जाके टकराया इस्लामाबाद के ईवाना ना उत्थे हुंदा हुंदा अज पत्तो की विच आ गया मैं डंके की चोट कहना कि अगर किताब सुन्नत के अलावा मुस्तफा की सीरत के अलावा इस मुल्क के अंदर कोई और निजाम लियाउण की कोशिश की गई काबा दे रब की कसमें साडियां लाशां तो आ सकता साडी जिंदगी च आ सकता अपने मौलवी सुन लें दूसरे मौलवी सुन लें हुक्मरान सुन लें और वजीफा खोर मौलवी सुन लें कोई और निजाम आएगा साडियां लाशां तो आएगा साडी जिंदगी च आ सकता वादा करते हो आ सकता फिर हाथ उठाओ आ सकता यही निजाम आएगा जो साहब कुरान लेके आया पैगंबर जमान लेके आया माहे दरख्शा लेके आया सरवरे कौनो मकान लेके आया आवाज आती है लगद मन अल्लाहु अलल मुमिनीन अगे की है ये ज़बासा मैं अज तुहानू दिल करदा कि कुरान सुना दे ये ज़बासा फीहिम रसूलम मिन अनफुसिहिम मिन अनफुसिहिम ओ पैगंबर आया तुहाडे विच तुहाडियां जानां चो आया बाहरों नहीं आया बाहरों कमाल किस्म की रहनुमाई करना आया सी ते तुहाडे च आया तुहाडे विचों आया ते जे बाहरों आ जांदा और नूरानियां जे नूरियां चों आ जांदा उन्हें खाना नहीं सी तुहानू खान दे वल कौन दसदा उन्हें पीना नहीं सी पीन दे ढंग कौन दसदा निकाह शादी नहीं सी करनी तुहानू इह वल ढंग तालीमा कौन देंदा रब ने कमाल एहसान फरमाया आमिना दा लाल तुहाडे च आया तुहाडियां जानां चो आया इंसाना चो आया बोलो किन्ना चो आया मेरे रब का कमाल असूल है और वली पैदा होंदे ने इंसाना चो सुन ले फकीर पैदा होंदे ने इंसाना चो अल्लाह जुल जलाल की कसम मुहद्दिस पैदा होंदे ने इंसाना चो इमाम पैदा होंदे ने इंसाना चो और सुन ले सिद्दीक पैदा होंदे ने इंसाना चो फारूक पैदा होंदे ने इंसाना चो जुल्लुरैन पैदा होया इंसाना चो खलीलुल्लाह पैदा होया इंसाना चो कलीमुल्लाह पैदा होया इंसाना चो यूसुफ के नामी पैदा होया इंसाना चो ते आमिना दा लाल पैदा होया ते इंसाना मिन अनफुसिहिम कमाले आदमियत है सिर्फ इंसानियत है कि नबी आए ने तुहाडे विचों आए अनफुसिहिम कुरान सुनना जे लो मैं जिन्नियां आयतां पढ़ांगा इसे मफहूम दियां होणगियां आवाज एक होर मुकाम ते आ रही है अल्लाह फरमांदे ने हुवल्लज़ी बअस फिल उम्मिय्यीन रसूलन मिनहुम वो सपारा चौथा ही दे 28 निकला हुवल्लज़ी बअस फिल उम्मिय्यीन रसूलन मिनहुम
یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفي ضلال مبين اجے نہیں یہ سمجھ آئی میں قرآن پڑھ لگا اس پارا 28 ہے اور دوسرا نکل آیا کما ارسلنا فیکم رسولا منکم اور قرآن میں تر تو قربان جاوا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُعَلِّمُكُم مَّا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ پروانے وجہ نہیں سمجھ آئی میں ایک اور مقام پر لگا کہتے آواز دو نبی نے بیان کی نے ربنا ربنا وابعث فیہم رسولا منہم وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمۃ ویزکیہم انک انت العزیز الحکیم دو نبی نے دعا کرتے رہے دیکھو میرے بات ربانا نالے تینوں جاچاں دسیاں جو منگنا ہی جدوں منگنا ہی جتھے منگنا ہی رب کولو منگو بول کے دیکھو منگے ربانا آکھو شرم کیوں کرتے اور کیوں شرم کرنا ربانا آکھو ربانا کسے کدی آکھیا سی گھوڑے سا اے نانگے سا وے گھوڑے سا وے نانگے کدی آکھیا سی ادو گھوڑے کو نہیں سن بولو ادو کھوتے کوئی نہیں سن آخیا نہیں کیا کہ ربنا آخو سبحان اللہ پھر آخو سبحان اللہ تعلیمہ کی نہیں ربنا رب رب اللہم اللہم رب رب اور میرا کتے آدم پہ پکار دائی ویخ لے اللہ تینوں میدان عرفات دی حاضری نصیب فرمائے اور ایک میرا آدم انہوں پہاڑیاں دی چڑھ چڑھ کے پکار دائی پیا ربنا ربنا میرا نوئی تے پکار دا کشتی چ بہ گئے جنوں پکار دا انہوں پکاریا گا آلے بندوں کی والیا چخار وچ ڈگ ڈگ کے میرے خلیل نے جنوں پکاریا انہوں پکاریا کر وہ چھریاں تھلے لیٹ لیٹ کے میرے اسماعیل نے جنوں پکاریا انہوں پکاریا کر آلے تینوں پچھلاوا خون وچ ڈگ کے میرے یوسف نے جنوں پکاریا انہوں پکاریا کر اور اللہ ذوالجلال دی قسم تائے وچ پتھر کھا کھا کے اور میدان بدر وچ سجدے چ ڈگ ڈگ کے میرے مصطفیٰ نے جنوں پکاریا انہوں پکاریا کر ربنا ربنا آخو ربنا وابعث فیہم